اللہ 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 او بھائی جان تینوں میں کیویں سمجھاواں او تینوں حسین دی شان میں کیویں تیرے دماغ اندر تیرے دل اندر تیرے سینے اندر نقش کر جاواں او نہیں سمجھ آ رہی ہے خود جنت دے جواناں دے سردار نے ماں جنتی عورتاں دی انہاں دے اندر حوا بھی جنتی ہے بی بی مریم بھی جنتی ہے بی بی آسیہ بھی جنتی ہے ماں خدیجہ بھی جنتی ہے ماں عائشہ ام المومنین بھی جنتی ہے ہیں سب جنتی لیکن سردار حسین کی ماں زہرا ہوگی اللہ اللہ خود جنت دے جواناں دے سردار ماں جنت دیاں عورتاں دی سردار اور نانے نے جنت دا بوا کھولانا ہے سبحان اللہ اور جنت تے پئی تھے وے اور جنت ہے ہی ادھر اور جنت لبنے والو جنت جان دیاں اے مر جائے دعا کرو اللہ جنت دے دے اللہ بخش دے اور جنت چاہی دی تے اہل بیت نال پیار کر بسم اللہ الرحمن الرحیم وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ وقال تعالیٰ فی القرآن المجید فی مقام آخر انما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا وقال رسول الله صلى الله عليه وآله وسلم الحسين مني وأنا من الحسين اول حمد ثنا الہی جو مالک ہر ہر دا اس دا نام پکارن والا او کسے میدان نہیں ہر دا مختصر حمد و ثنا اور مختصر درود و سلام دے بعد دو مختلف مقامات قرآنی اور ایک حدیث پاک تلاوت کرنے دی سعادت حاصل ہوئی ہے۔ آج دے پروگرام مرکز حیدر رضی اللہ عنہ اہل حدیث گلشن مدینہ کالونی یہ اندر انعقاد پذیر ہے اور سٹیج تے ساڑے قائدین مشائخ اساتذہ اسلاف اکابرین قائدین علماء تشریف فرما ہیں۔ پروگرام دی سب تو بڑی کامیابی یہ ہوئی ہویا کر دی ہے ماشاءاللہ ماشاءاللہ علاقے دے علماء قائدین تشریف لائے ہیں کنے نصیبہ والے ہو ہیں جی اللہ پاک اس مرکز دے اندر مزید رونقاں تا قیامت جاری و ساری رکھے آمین۔ گوڑے چھڑ کے کہو ذرا ماشاءاللہ اے گوڑے چھوڑے چھڑ کے نا جی سدھے پدرے ہو کے بیٹھو ماشاءاللہ توجہ نہ اللہ اللہ۔ حکیم مفتی طیب تیری صاحب ماشاءاللہ بڑے زندہ دل اور پیارے ویر نے پائی نے، محترم ساکی صاحب شیخ سلیم الرحمن اللہ زندگی دراز فرمائے اور حضرت شورا صاحب استاد محترم تشریف فرما ہیں، علامہ صاحب تشریف فرما ہیں، حضرت حکیم شیخ علامہ فاروق حیدر صاحب حافظ اللہ دے نال کئی وایاں نال کئی نسبتاں نال پیار ہے۔
ایک تو دینی الحب للہ، ٹھیک ہے نہیں، سب تو پہلے اول تو یہ ہے اللہ دی رضا، پھر مسلکی جماعتی بھی۔ ایک ہور تعلق ہے جڑا میں تمہیں دساں شیخ صاحب، استاد جی علامہ حیدر صاحب تے میں کلاس فیلو ہاں، بیٹھے نے پوچھو اگلی گل تو تسی آپ ہوں ماشاء اللہ کئی نہ کئی دی تھوڑی کئی دی بہتی کئی دی آواز نکلی کئی دے منہ چی کر رہی اے یقین کرو ہوں اگلی گل تے سبحان اللہ میرا خیال ہے کہ کوئی مسل کی حمیت رکھنے والا بندہ صاحب ذوق فیصل آباد نے انشاءاللہ انہیں چپ رہنی نہیں سبحان اللہ کہنی۔ اسی کلاس فیلو کدو دے ہاں اے توڑے فیصل آباد مدرسے اندر قدوری کٹھے پڑھیے، قدوری کٹھے پڑھیے، یہ میں پچھلے اپنے دور دی گل پہ کردہ، ٹھیک ہے نا، ہوں تو توڑے قابو آیا نا ماشاءاللہ، ہاں توجہ فرما اللہ اکبر، تے تسی انہیں ماشاءاللہ ہی کہیے بھئی سبحان اللہ بھی نہیں کہہ سکتے۔ تے ادھے آج کی سی علامہ صاحب بھئی میں سانگلے جمعہ پڑھایا تے چونکہ انہاں دا حکم سی پروگرام ننکانے بھی ہے جی عشاء دے بعد، وہ 8 چک والے کو پوچھو ہے جی، لیکن ہوں وہ خطیبانہ پھر ایک مطلب ڈائلاگ یا کوئی وہ کاروائی نہیں ہے جی، آج تے نیٹ دا دور گل چھپی نہیں رہ جاندی، لیکن چونکہ انہاں دا حکم ہویا میں کہ جی میں حاضر ہو جاواں گا، ٹھیک ہے۔ تے وہ تسی سبحان اللہ ماشاءاللہ بھی جویں دی کہندے ہو ماشاءاللہ ساڈے سامنے تسی آ بھی ویندے جاندے پے ہو، تے ادھر کی استاد جی بھی اج یقین کرو گڈی دے اگوں آ کے روک لین، اگوں آ کے جگ چک کے روک لین زبردستی بدو بدی، کیویں وہ بدو بدی نہیں جانتے، بدو بدی تو پتہ ہے جی نہیں پتہ تو میں اپنی جانگلی شروع کر لواں، مڑ سور لگ سی تو ان کے کائی نہ بدو بدی۔ یقین کرو استاد جی ایک تو سامنے وہ جگ لے کے آئے نا ایویں دے کپڑے پائے تے جناب وہ سارے جھنڈے ڈنڈے پھڑے ہوئے، وہ میں کیا خدا دے بندے ہو کسی دا روزہ بھی ہوندا ہے تسی زبردستی سانو پلانے، اگر ایڈی بدو بدی تے اپنے سر چ ویٹ لو اپنے اتنے ڈولو، وہ ایک جگہ تے ساڑھ کے انج ہاتھ بن کھڑے کہ جی پی لو، اور میں کہ بابا مہربانی کر، یقین کرو۔ اور میں تو یہ اج ویکھ کے اندازہ لایا ہے بھئی یہ تے کم پیرو پیر سال پسالی یہ تے کم بدھے ہی چلا جا رہا ہے، تے پتہ نہیں یہ کی دا کی ہوئے گا۔ یقین جانو پیارے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، حدیث پاک استاد جی بیٹھے نے کہ جس بندے نال اللہ راضی ہوندے نے انہوں دین دی سمجھ عطا فرماتے تھے، من یرد اللہ بی خیر یفقہ فی الدین، اور نبی علیہ السلام نے عبداللہ ابن عباس رضی اللہ عنہما دے بارے بھی ہوئی دعا منگی سی نا، فقہ فی الدین، یہ بڑی وڈی گل ہے، تے تسی خوش نصیب ہو اللہ نے تونوں توحید عطا فرمائیے، پیارے نبی دی سنت عطا فرمائیے، صحابہ دا پیار عطا فرمائے، اہل بیت دی محبت عطا فرمائے، اللہ اللہ اللہ۔ تے حکم ہویا چونکہ درس ہے، ٹھیک ہے، تے خطبات جمعہ دے اندر بھی آج تسی ماشاءاللہ رات بھی پروگرام سی اپنا ساڈے بھائی جان کاری احمد حسن ساجد صاحب تے تواڈے قرب و جوار چی مرکز ہے، تے ویسے بھی پڑھے لکھے احباب ہو، میں صرف حاضری لوان واسطے تے ایک اپنا تواڈا ایمان تازہ کرن واسطے ایک نا مذاکرہ سمجھ لو، تے یہ کوئی معمولی کام نہیں ہوندا ہیں جی، یہ کوئی معمولی کام نہیں ہوندا، قرآن وہی ہے، دین وہی ہے، اور قیامت تک رہنا بھی وہی ہے، کہو انشاءاللہ۔ ایدی زبر زیر اندر فرق آ سکدا نہیں، تے نہ ایک قرآن حدیث پرانا بھی نہیں ہو سکدا، ایدیاں مہکاں تے خوشبوواں جڑیاں نے نا جدو پڑھ لو جویں پڑھ لو جس طرح پڑھ لو تازہ بتازہ ہی نے، تازہ بتازہ ہی نے۔ اے کئی بندے ساڑے مولویاں تے درساں تے فتوے لا دین استاد جی، وہ کہندے نے کہ جی تسی ایویں حافظ بنائی جاندے ہو، ہر مسجد اندر حفظ دی کلاس لگی پئی ہے، ہر مسجد سویرے اعلان ہوندا ہے جی بچے پڑھن بھیج دیو، تے کی فائدہ چھڑے مڑے حافظ بنان دا، تے جیل دے جیل ہی رہن گے،
ہاں جی ترجمہ پڑھانا چاہیے، تفسیر پڑھانی چاہیے، ہاں جی یہ تو حافظ میرے جیل دے جیل پھر یاد نہیں رکھتے، پھر کئی حافظ ویکھنے داڑیاں منڈا کے تے جناب وہ موبائلاں تے فلماں تے وہ نماز ہی نہیں پڑھتے، رمضان دے مہینے تراویحاں دے دن آ جاندے ہیں۔ یہ ہے وہ اس طرح پیارے بھائیو ترجمہ تفسیر بڑی سعادت دی بات ہے، لیکن قرآن پاک ترجمے نال پڑھو تاوی ماشاءاللہ، اگر بغیر ترجمے دے پڑھو معنی مطلب مقصد توضیح وضاحت شرح تشریح بالحدیث ترجمہ تفسیر نہ بھی آندی ہوئے اویں ہی پڑھی جاؤ تاوی ویسے رحمت و اجر ثواب ہے۔ ایک کو دلیل تے اتفاق تمہید ختم، تقریر شروع۔ بسم اللہ الرحمن الرحیم، الف لام ایک ہی نے حروف مقطعات نے نا، تے قرآن پاک اندر ایک جگہ تے ہے بھی نہیں۔ ہوں جتھے بھی استاد جی بیٹھے نے الفاظ مقطعات آن گے، اگے استاد نے سانو پڑھایا کہ بیٹا ادھر ترجمہ یہ ہے واللہ عالم بمرادہ، کہ اس کی مراد اللہ بہتر جانتا ہے، نبی بھی جاندا۔ جی نبی نو رب نے دسے ہوندا تے نبی کوئی مسئلہ لکا کے جا سکدے ہیں جی؟ نہ یہ تو ہو ہی نہیں نہ سکدا۔ اللہ تے جب اللہ کے نبی نے بھی یہی فرمایا کہ واللہ عالم، اور آج ہمارے مشائخ اساتذہ وہ بھی ہمیں یہی فرما پڑھا رہے ہیں واللہ عالم، تے تراویح اندر منزل اندر تلاوت اندر مقطعات پڑھے جاندے نے، تلاوت کیتی جاندے نے، کوئی نہ بولو یار ہیں تے انہاں دا ترجمہ تے دنیا تے رب نے نازل نہیں فرمایا، کسی نے دسے نہیں ہے، ثواب فائدہ ہے کہ کوئی نہ بولو ہے نا۔ پھر پتہ چل گیا، واضح ہو گیا کہ قرآن ترجمے تفسیر نال پڑھو تاوی ماشاءاللہ، ویسے حفظ کر لو اوویں سن لو، تسی نہیں پڑھے ہوئے ویسے اے ماشاءاللہ قرآن دیاں تلاوتاں نے موبائل اندر ہیں جی، حرم دے بڑے بڑے ماشاءاللہ پیارے پیارے کرو، قرآن ویسے بھی سن دے رہو، وہ بھی اجر ثواب ہے انشاءاللہ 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 انشاءاللہ۔ اللہ توجہ میرے پاسے جڑا مقام قرآنی پڑھے او دا ترجمہ اللہ فرماتے نے ولا تقولوا، اور نہ تم کہو لمن یقتلو، جو قتل کی جاتے ہیں فی سبیل اللہ میرے راستے میں۔ درس ہے نا، میں کوشش کراں گا چونکہ اسی خطیب لوگ آزاد منش جے ہوندے ہیں، عوامی بندے ہوندے ہیں نا، پنڈا شہر پبلک پھرتے پھراندے رہ جاندے ہیں، لیکن میں کوشش کراں گا چونکہ ہوں اسی شیخ الحدیث تو نہیں نا، کوئی مفتی یا مناظر تو نہیں نا جی، ساڈی مجال انی نہیں ہستیاں بیٹھی ہوئی ہیں، لیکن کم سے کم کچھ نہ کچھ کوشش میں کاوش کراں گا، اللہ دی منت کر کے اور سماجت کر کے او دی رحمت دی بھیک مانگ کے کہ اللہ مینوں ایسے الفاظ بخشے، کوئی ایسا شرح صدر فرما دے، اپنا فضل فرما دے، کرم بخشے کہ ایسے الفاظ میری زبان چودا ہون جے دے نال ساڑے سارے دی ہدایت تے نجات دا سبب تے ذریعہ بن جائے، آمین کہہ دیو۔ توجہ فرمائیے، جڑی گزارش میں عرض کر رہے ہیں، اللہ فرماتے نے ولا تقولوا، اور نہ تم کہو لمن یقتلو، واسطے ان لوگوں کو جو قتل کی جاتے ہیں فی سبیل اللہ۔ ایک دفعہ ذرا میرے نال پڑھو فی، سارے نہیں بولے فی، میں بلا لینے تو انہوں انشاءاللہ، تھوڑی دے ٹھہرتے جاؤ، ویکھو بندہ کیے اسی سرگو دا سائڈ دے مولوی سٹارٹ ذرا اوکھے ہوندے ہیں تے جدو ہو جائیے نا اور تو پھر 2 گھنٹے بھی اللہ دے سپرد ہیں انشاءاللہ۔ بولو فی سبی، سارے بولو، او پائی تو لے کے او سٹوپی والے بزرگ تائیں، تسی بھی شیخ بولو فی، پھر بولو فی، چوتھی بار بھی بولو فی، 5ویں بار بولو فی۔ ہائے ہائے اللہ تیرے قرآن کے کیا کہنے۔ مسلک اہل حدیث دا علامہ احسان علی ظہیر شہید رحمۃ اللہ علیہ فرمایا کرتے سن، کائنات کے لوگوں سن لو، ہم میں 1000 خامیاں ہوں گی، قیامت والے دن ہم بھی آئیں گے اور اپنے گناہوں کو اللہ کی رحمت اور توحید کی چادر میں لپیٹ کر آئیں گے اور کہیں گے اللہ گناہ تو بڑے گناہ گار ہیں، لیکن تیری قسم تیری ذات کے ساتھ ہم نے دنیا میں شرک کبھی نہیں کیا، شرک کبھی نہیں۔ اہل حدیث تیرے مسلک کی عظمت کے کیا کہنے ہیں۔ آج بینر بھی لگے نے تے کندھاں بھی، تو جڑی میں گل کیتی وے کو ڈک کے روک کے پیتی جاؤ لئی جاؤ، ایویں نا کناتاں لائیاں تے روڈ بھی بند، ملک پریشان، عوام آوازار۔ کیے سبیل حسین، کیے اور بولو یار، سبیل علی اصغر، سبیل حسین، اللہ لڑان نہیں آیا، کسی تے اٹیک نہیں ہے، ہاتھ بند کے حیدر عرض کر دے
जे मसलक मनज की गल नहीं है तो फिर फायदा ही कोई नहीं है। मरकज़ हैदर अंदर अलामा फरूक हैदर तो मेरे मशाइख बैठे ने, तो सरफराज हैदर गुजारिशात अर्द कर रहा है, भाई जान तू आने सबीले हुसैन, तू लिखाने ऐलान कराने बैनर, वो पानी दियां टैकियां दे उत्ते सबीले अली असगर, मैं तेरी गल मन लेंदा, मेरे सामने रब दा कुरान है, मेरे सामने रब दा कुरान की कहता है फी सभी, ओ बोलो यार फी सभी लिल्लाह, फी सभी लिल्लाह, फी सभी लिल्लाह। ए ते अनपढ़ तो अनपढ़ पिंडू बंदा भी कोई शायद दे तांदे फी सभी लिल्लाह, फी सभी लिल्लाह अल्लाह। ए ते बीबियां ते माइयां भैणां भी अनपढ़ तो अनपढ़ फी सभी लिल्लाह है जी। मस्जिद फ़ी सबीलिल्लाह, मदरसा फ़ी सबीलिल्लाह, अफ्तारी फ़ी सबीलिल्लाह, ए मैं जनाब खर्च अखराजात फ़ी सबीलिल्लाह। और भाइयों सबील अल्लाह दे नाम दी होंदी है, बोलो सबील के नाम दी होंदी है? फ़ी सबीलिल्लाह, सबील अल्लाह दी है, फ़ी सबीलिल्लाह सबील अल्लाह दी है। और दूजी गुजारिश अर्ज करा, अर्ज कर दें बोलते नहीं। और राणा शमशाद सल्फी अल्लाह दर्जे बुलंद फरमाए, अल्लाह अकबर। एक दफ़ा शेर पंजाब मौलाना मजूर साहब, मैं भी नाल सा, ओ चिश्तियाँ चोलस्तान उस साइड ते मौलाना नवाज चीमा साहब ही सन, साढ़े 3-4 दिन दौरा सी प्रोग्रामां ते। वो एक जगह ते मैनू याद अल्लाह गरी की रहमत फरमाए, फरमान लगे अरे बोलो ओ भाभीओ बोलो। वो 2-3 दफ़ा किया, वो पिंड दे लोग सन ज़रा उर्दू दी, कहने लगे क्या कहिए कि अगर अब के अब ना बोले तो बस मैं तो बस जाने लगा हूँ, फिर ये जाने ये शेर बब्बर शेर बड़े बड़े बस यही आपको बुलाएंगे, बस क्या कि ये बोलो। फिर वो कहने लगे प्यार नाल, ओ अल्लाह तुम्हें हदायत दे वहाबियो बोलो, अल्लाह अकबर। उस गल तरह तरह प्यार नाल बोलो, हाँ कहो सुभान अल्लाह। अच्छा फिर की आते ने उस्ताद जी, ए जेड़े वहाबी ने ना ये शहीदां नूं नहीं मनदे, किन्हां नूं नहीं मनदे? वलियां ते इमामां ते शहीदां नूं नहीं मनदे। बई किवें नहीं मनदे? को अगली गल भी तो समझा, बई किवें नहीं मनदे? आखिर जी इवें नहीं मनदे कि असीं पुकारदे आं पंगूड़े दा वास्ता दिन्ने आं, कासिम दे सेहरिਆਂ दा वास्ता दिन्ने आं, जनाबे अली पाक नूं मदद वास्ते पुकारदे आं, जनाबे हुसैन इब्न अली रदी अल्लाह नुमा नूं पुकारदे आं, है जी। असी उन्हों का वास्ता वसीला सबीला तफैल तो उन्होंने जरिए मंगते हैं, तो वो जड़े शहीद ते इमाम ते शहीदां नूं असी पुकारदे आं ना, वो साडियां सुनते ने पुकारा। बई किवें सुनते ने? आके सुनते इसलिए ने कि शहीद जिंदा ने, बोलो शहीद। ए वेखो ना, ए हुण वेखो कुरान पाक विच लिखे हैं जी, ते ए हुण कुरान कह रहे। और अक्सर मौलवी कुरान पाक दी ऐत पढ़ के ते डंडी मारते हैं ते अवाम नूं लैणों लाते हैं। वो आते हैं ए कुरान पाक च नहीं लिखिया ला तकूलू लिमन युक्तलू फी सबीलिल्लाह अमवात। अल्लाह कहते हैं शहीदां नूं मुर्दा ना कहो, शहीदां नूं मुर्दा, बोलो बोलो शहीदां नूं मुर्दा ना कहो। तो जिन्ने शहीद ने करबला दे इमाम शहीद जिन्ने हैं, इन्हों मुर्दा नहीं कहना चाहिए, वो तो है नहीं जिंदा, वो तो है नहीं जिंदा। वो तो जे फिर जिंदा ने तो असीं उन्हां दी सोरो पुकार करते हैं, तो उन्हां दे वसीले हाड़े पाने तो साड़ियाँ पूरियां हो जांदियां हैं। प्यारे भाइयों गल समझण वाली है, दर तवज्जो मेरे लिए पासे करना, गौर करना, ध्यान करना। मैं कुरान पाक समझाना चाहना, तो फिर अगे चल सो चल इंशाअल्लाह नॉन स्टॉप ही चलना है। मैं ऐते करीमा नूं थोड़े जिन्ना समझा के मुड़ बन लवां। अल्लाह फरमाते ने वला तकूलू, और ना तुम कहो लिमई उन लोगों को युक़तालो, कहो सुभान। की फरमाया? युक तालो, युक तालो, जो कत्ल किए जाते हैं। शहीद कदों होंदे? युक तालो, पहले कत्ल होंदे फिर दर्जा शहादत लभदे। पहले टुकड़े टुकड़े होंदे, पहले सिर सांग ते चढ़ते ने, फिर शहादत दा मरतबा लभदा है। शहीद होने वास्ते रब दे ला अंदर बेरे बेरे होना युक तालो जरूरी है। ओ कमलिया ओ पाओ, ओ जड़े जिंदा होण वो शहीद नहीं होंदे, माफ़ करना उन्होंने गाजी कहते ने। उन्होंने की कहते ने? वो ते मरे शहीद, मारे अगर तो गाजी है। ये वो राह है जिसमें हर तरह से सरफरादी है। अगर तू ओ जिंदा जिंदा
ہیں جی عوام نو مس گائیڈ کریں تے پھر تے زندہ تے غازی ہوندے نے شہید ہوندا ہی ہوا ہے جڑا رب دے راہ اندر یقتلو تے باقی انہاں دا احترام اور مقام یہ ہے کہ رب نے فرمایا مردہ نہ کہو او زندہ ہیں کتھے قرآن پاک دا دوجا مقام عند ربہم کہو سبحان اللہ عند پاس ربہم اللہ قرآن چ لکھ رہے نے فرما رہے نے او زندہ تے ہیں لیکن میں رب دے کول زندہ نے ایتھے زندہ اوے ایتھے نہیں ہو زندہ مغالطہ نہ دے ملا ایتھے انہاں دے بچے یتیم ہو گئے ایتھے انہاں دے موٹر سائیکل تے کاراں تے گڈیاں تقسیم ہو گئیاں ایتھے انہاں دے انتقال زمیناں دکاناں پہلیاں پراپرٹیاں اگے منتقل ہو گئیاں ایتھے انہاں دیاں بیویاں بیوہ ہو گئیاں ایتھے انہاں دے اعلان ہو گئے ایتھے انہاں دیاں قبراں کھودیاں گئیاں ایتھے انہاں نو جناب جنازے دفنا دتے گئے ایتھے مغفرت دیاں دعاواں ہو گئیاں ایتھے انہاں دیاں بیوہ عدت گزار کے اگے نکاح کر گئیاں ایتھے انہاں دے بچے نو بندے یتیم کہن لگ پے نے او بھائی جان میرے بزرگ ایتھے زندہ نہیں نے عند ربہم کتھے زندہ نے رب دے ہاں رب آندے کہ اوتھے میرے کول اے آندے نے ایتھے فیصل آباد ہے ایسے محلے ایسے چوک ایسے جگہ تے ایتھے رب آندے ہے میرے کول اے آندے نے ساڈے کول جیڑا دن نو رات آکھے بولو ہون رات ہے کہ دن نے بول یار رات ہے تے کوئی بندہ ہونا آکھے کہ دن نے اے تسی سارے ویندے پہ ہو سجاکھے ہو کوئی سجاکھے نو انہ آکھے وہ بولو تے پھر او دے واسطے دعائی کر اس واسطے شہید ہوندے جیڑا اللہ دراج پہلے قتل ہوئے زندہ ہے تے اللہ کول او زندگی کیسی ہے روحاں پرندے دے اندر او چکدے چردے کھاندے پیندے ہیں لیکن رب فرماندے لا تشعرون توانو شعور نہیں ہے جب تینو شعور ہی نہیں ہے تے پھر تو مسئلہ سمجھانا کیا ہے اللہ ان شہداء دے وچوں شہادت حسین تے میں دو جملے عرض کراں گا اور شان حسین تے دو چار باتاں عرض کراں گا دوجا جڑا مقام قرآنی میں پڑھے نا 22واں پارہ سورہ احزاب آیت کریمہ دے اختتامی حصہ اہل بیت اطہار دے اندر پہلے پیارے نبی دیاں بیویاں شامل نے کہو سبحان اللہ آیت شروع ہو رہی ہے یا نساء النبی اے نبی کی بیویوں ہیں جی اگے سارا پردے لگے چلے آؤ انتقیتنا ہیں جی اگے پردے اقیمنا الصلاۃ آتینا اقیمنا آتینا اتین اللہ اے سیگے کیڑے نے مذکر دے نے مؤنث دے نے بولو مذکر دے نے مؤنث دے نے اللہ ایتھے پھر ضعف استاد جی ڈنڈی مار دے او آندے چلو جی پیچھے تے یا نساء بیویاں دی گل آ گئی ہے جی تے پیچھے گل آ گئی اتینا ہے جی اقیمنا اتین اللہ سارے سیگے جڑے ہیں او منس دے آ گئے لیکن اگے تے غور کرو او پائی جان جتھے گل مکدی پئی اوتھے تے اللہ کہہ رہے نے انما میرا پوت میرے الویخ انما چاول کھا دے نہیں اجے ہور تینو او میرے الویخ توجہ کریں گا تو انشاءاللہ آئندہ پھر میں اگلے سال آیا نا تو تم انشاءاللہ موٹا ہو جائیں گا انشاءاللہ میں دعا کروں گا انشاءاللہ توجہ میرے لپاسے کر ماشاءاللہ ساتھی تے جو ہونا آ رہے ہیں ماشاءاللہ بیٹھو جی تشریف رکھو میں تواڈی انتظار سا ایک بڑی بریک جی گل میں بیٹھ چھیڑ کے بیٹھا چونکہ درس ہے نا خطبے دا جمعہ ایک الگ ماحول ہوندہ ہے جلسہ کانفرنس او ایک اور سٹائل ہوندہ ہے لیکن درس اللہ استاد مشائخ بیٹھے ہوئے ہیں پیچھے سارے الفاظ مؤنث دے اتینا اقیمنا یا نساء تیو آندے اگے تے ویکھو اوہ اگے تے پڑھو انما یرید اللہ لیذہب کاکما اب مذکر آ گیا ہون دے او جواب ہون گل کرو او پچھلیاں گلاں تہاڈیاں گئیاں او منس والے الفاظ تے منس والے سیگے تے بیبیاں تے حضور دی ازواج مطہرات جتھے گل مک چلی ہے اوتھے رب نے گنڈ لا چھڈی ہے انما یرید اللہ لیذہب عنکم اتے مؤنث دی نہیں ضمیر تے مذکر دی ہے اللہ
میں نہ استاد جی یہ تو باقی لغت گرامر تو استاد جان دین میں ایک جٹاکی جی گل کردا واں اتھے کوئی دعوت دیندا ہے اج دے پروگرام دی جمعے دی دعوت دیندا ہے شادی تے ولیمے دی دعوت دیندا ہے کسے پروگرام دی کوئی بندہ دعوت دے دیندا ہے تے بھائی جان تانوں کوئی بندہ ٹکردا ہے نام کی تواڈے بھائی اویس تواڈا جی لا الہ تو ہی سرفراز ہے تو میں بھی سرفراز ہوں وہ پھر آندے نے سپ نو سپ لڑے تے وس کہ تھوڑا اگے ہوئے نا تو میرا سر نامی اگے ہو گیا کماش بھائی سرفراز تانوں علامہ حیدر صاحب دعوت دیندے نے تسی پروگرام چاہنے مرکز الخیر چاہنے استاد جی کہندے نے ہیں جی تے تسی نا تانوں دعوت گھر دے جی جتنے تساں ساریاں نے آنے تساں او بولو یار تساں ایک بار بولو یار تساں ہن جڑا لفظ ساریاں بولیا گیا یہ ساریاں دے لفظ دے وچ مذکر مونس بیبیاں بندے سارے آ گئے نے کہ کوئی نہ او بولو یار آ گئے نے کہ کوئی نہ جدوں کیا کہ سارے آنا جے سارے لفظ سارے دے اندر مذکر مونس بیبیاں بندے نکے وڈے سارے اور رب نے کم دا لفظ بعض دفعہ استعمال ہو جاندہ ہے لیکن اللہ نے فرمایا کہ پیچھے جو کچھ بیان ہوا سارے ہی اہل بیت نے اے سارے ہی اہل بیت ہیں آل جعفر آل عقیل اولاد علی نبی دیاں بیٹیاں نبی دے نواسے نبی دی ازواج مطہرات اور اے نبی دی ازواج مطہرات او اہل بیت نے جنہوں قرآن پاک نے اہل بیت فرمایا ہے اور آپ نے چادر تطہیر دے تلے حسن و حسین اور جناب علی پاک نو لیا تے خود تے فرمایا اللہم ہاؤلاء اہل بیتی اللہ اے میرے اہل بیت نے اے اہل بیت چادر دے نیچے لیا کہ نبی نے بنائے نے تے ایدہ ذکر حدیث اندر آیا ہے انہاں پنجہ ہستیاں نو اہل بیت حدیث بنا رہی ہے نبی دیاں بیویاں نو اہل بیت رب دا قرآن فرما رہے ہوئے اللہ بابا مہربانی کر ڈنڈی نہ مار ٹھیک ہے حدیث والے اہل بیت مندے تے قرآن والے بھی من قرآن والے بھی اہل بیت من اسیانیا حدیث والے اہل بیت بھی ساڑھے سر دا تاج نے اور قرآن والے اہل بیت بھی وہ ساڑھے سر دا تاج ہیں آپاں بابا ادھورے نہیں مندے آپاں سارے تے پورے مندے ہاں آپاں سارے تے پورے مندے ہاں اللہ کئی بندے اہل بیت دے نعرے مار دے ہیں اللہ لیکن صحابہ لے پاس ہو مار کھا گئے اللہ دی قسم ہے کئی بندے صحابہ دے علامہ صاحب نعرے مار دیں استاد جی نو پتہ ہے خدا دی قسم ہے او اہل بیت لو مار کھا گئے جے ہاں بڑے علماء کو لو پوچھو نا مار کھا گئے کھین امیر معاویہ رضی اللہ عنہ دے بارے سیدنا ابو سفیان رضی اللہ عنہ دے بارے سیدہ ہند رضی اللہ یا ہندہ رضی اللہ عنہ مار کھا گئے ایک اہل سنت اہل سنہ اہل الحدیث ہے اس کائنات میں جڑے صحابہ نال بھی پیار کر دینے اہل بیت نال بھی محبت اظہار کر دینے حدیث بھی مندے نے رب دی توحید بھی مندے نے قرآن بھی مندے نے نبی دا فرمان بھی مندے نے اللہ اچھی کہو سبحان اللہ آئیے موضوع سامین تو شروع کریے ماشاءاللہ درست ہو گیا ماشاءاللہ اچھا چلو ماشاءاللہ میں ایک جگہ تقریر کرنے گیا نا ساکی صاحب استاد جی اے راوی سائڈ تے پڑھا ٹھٹے مینے کے جڑا والے اللہ وہ ایک دو اور خطیب سن میں کہا جی میں کی بیان کرنا وہ منو آکھن لگے حیدر جی میں اٹک سائڈ تے جاؤ نا جی علاقوں دے نا لینگویج زبانہ ہے جی تے سارے لہجے بنان والا کون ہے تے اے ہر رب دی بنائی چیز دی تاثیر اپنی کوئی چیز باطل تے فضول ہوندی اے حیدر صاحب میاں والی اٹک سائڈ تے ٹور جاؤ نا او پیش ہی پڑھ دینے او رفع ضمہ او پیش ہی پڑھ دینے کیویں نا کی تیرے کیسر کی آن دیو نہیں مثلا کی کیسر کی نا اچھا اونا کی کہنا میاں والی اٹک دے لوگوں نے نا کی بجن کیسر کی نا ہے کیسر کتھو دے رہنا لائیں اٹوک کیسر راندہ کتھے ہیں اٹوک 10 پڑھ لیں یعنی ہاں میٹروک کار لئی اچھا دفتر کی لگیاں کلرک ہاں کلروک میٹروک
कैसोर अटोक यानी वो साइड वो मेरे कहने लगे है दोरो मैं कहा है दोरो मैं कहा जी मैं कहा मेरा मौजू की हो सके तेरा मौजू रब दा कुरान ते हक दा ऐलान है रब दा कुरान ते हक दा ऐलान है मैं कहा भाई ये पकाई फिर दे ये भी बड़ी अच्छी गल है चलो कोई तो गल याद रही ना हुण सुनो मुहब्बत नाल शान हुसैन से लेकिन प्यार नाल सज्जा हाथ चुके कहो सुबहान अल्लाह आइए मुझे सामीन तो जो करना रब दा कुरान पे पढ़दा ते हक दा ऐलान पिया करदा अल्लाह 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 फरमा देन वाला तकुलू लिमन युक़तलु फी सबीलिल्लाह गल समझ आ रही है तो मैनू दसे जे टाइम भी इशा कितने बजे है अच्छा लो बस ठीक है लामा साहब हूँ लामा साहब मेरे जमाती भी निकल आया इन्हों के दिले भी इत्थे ही हुण रह जाए चलो अल्लाह सुपुर्द वेखी जाएगी फिर आपे जो रब नूं मंजूर है माशाअल्लाह तो जो मेरे पास अगे सी खतीब बदनाम बड़े होंदे यकीन करो तो जो फरमाओ माशाअल्लाह अल्लाह अल्लाह ते जे ना माशाअल्लाह तो मैं दस मैं गेयर टॉप ला देंगा दूजा तीजा चौथा पंजवां बस स्पीड वधा छड़गे माशाअल्लाह इंशाअल्लाह तो जो मेरे लिए पासे करना फिर जिन्हें डंडा पकड़ लिया चढ़ गया जड़ा रह गया तो फिर रह गया पकड़ाई तुसी करनी है माशाअल्लाह तो जो है अल्लाह कुरान पाक अंदर फरमा देन वला तकुलू लिमन युक़तलु फी सबीलिल्लाहि अमवात जेड़े मेरे रास्ते अंदर कत्ल शहीद कीते जाते हैं उन्होंने मुर्दे कहना नहीं कहना वो जिंदा ने तो जिंदा किथे ने बोलो बोलो जिंदा किथे हैं अपने रब दे कोल हैं ते तुहानू उन्हां दी जिंदगी दा शूर भी कोई नहीं है ना तो जड़ा दूजा मकाम कुरानी में पढ़िया नहले बैत तहार दी अजमत अल्लाह ने ताहर मुताहर उन्हां दे बारे फरमाया है इन्नमा युरीदुल्लाहु अल्लाह फरमाते ने सिवाय इसके नहीं हसर आ गया ना हसर आ गया यानी ये हुई अल्लाह का इरादा है युरीदुल्लाह बारहा उलमा कराम को सुनी होगी आए करीमा हिफत भी तुनू हो चुकी होएगी लेकिन मैं चाहता भावें एक ही आए करीमा पढ़ लवा भावें एक ही गल कर लवा लेकिन समझाते देवा ना कम अज कम एक ही पढ़ा समझावा तो सही ना अल्लाह यानी ये हुई अल्लाह दे इरादे दे तिलावा होर अग दूजी गल ही कोई नहीं है ना युरीदुल्लाह पढ़ो दरा युरीदुल्लाह पढ़ो युरीदुल्लाह सारे पढ़ो युरीदुल्लाह अल्लाह दे हुई इरादा है ना नहीं समझे इधर मेरे लिए वेखना ए रब दा कुरान पे पढ़दा ते हक दा ऐलान पिया करदा पारा तियां सूरह यासीन फरमाया इन्नमा इज़ा अरादा शैया जदों अल्लाह किसी शय का इरादा फरमा रहे ने आई यक़ूल लहू कुन फयकुन अल्लाह ने कुन हो जा तो कम हो जाया करता है उथे फरमाया इज़ा अरादा इथे फरमाया युरीदुल्लाह हुण उलमा जानते ने अरादा युरीदु इरादा तुसी भी समझ गए हो ना दरस ते गौर करना ना अल्लाह फरमाते ने यही मैं इरादा फरमाया है केड़ा फरमाया लियुज़िबा अनकुम रिजसा अहलल बैत मैं अहले बैत तहार दे कोलो रिजस हर किस्म दी रिजस हमा किस्म दी रिजस माली होवे रिजस बदनी होवे रिजस अकीदे वाले रिजस अमल वाली हर किस्म दी रिजस नूं मैं दूर कर छड़िया यानी हर एक नूं फरमाया कि गुनाह दे लागे नहीं जाना बुराई दे नेड़े नहीं जाना जदों वारियां अहले बैत तहार दियां आईयां जदों नंबर अहले बैत तहार दाया मालिक कायनात ने बुराई नो सद मार के फरमाया खबरदार अहले बैत दे लागे नहीं जाना माशाल्लाह माशाल्लाह अल्लाह भला करे चलो मेरा साथ कढ़ा छड़े ना माशाल्लाह चलो कोई तो मेरा खैर खा बैठे ना बैठे माशाल्लाह अल्लाह अकबर अपना शेख साहब
اللہ غری کی رحمت کرے تھوڑی فیصل آباد دی بڑی وڈی ہستی خطیب ایشیا سارے کو رحمت اللہ، قاری عبدالحفیظ صاحب سارے کو رحمت اللہ۔ آئے ہائے بزرگ ہوندے نے ہیں جی۔ وہ نا ایک جگہ تے ادھر بیان ہویا نا جی علامہ صاحب، میں بھی مگر بیٹھا تے وہ تقریر کرتے نا استاد جی، تے تقریر کر دے پھر بزرگاں ٹائم ہی آخری ملتا سی تو کہنے لگے بھیڑے ہو او بھیڑے ہو او بھیڑ اس میں تو پیار سی، او بھیڑے ہو سو گئے ہو، او بھیڑے ہو کوئی اللہ دا نائی چے بلند کرو خواہ، کوئی اللہ دا نائی چے بلند کرو آؤ بھیڑے ہو سو گئے ہو میری قوم سوئی گئے خو لگ دے ہے ماشاءاللہ توڑا کاری کھپن دے ہے او کوئی اللہ دا نائی چے بلند کرو خواہ ہے جی۔ وہ مگر ایک بیٹھ ہوئی سی منڈا مینوں یاد ہے اینج کر کے نہ پچھے استاد جی، تو جٹ بوٹ جا بندہ اے جٹ ویڑ جا وہ کدھر قاری صاحب کو نہیں، وہ مگر انہیں جٹ بوٹ جا بندہ سی انہیں ایتھے ہاتھ رکھے نا تو انہیں نعرہ مارا نعرہ وہ تکبیر دا نعرہ انج مارا کہ جنوں ساڈا مولوی دا ترا نکل گیا سٹیج تے مولویاں دا اللہ دی قسم ترا نکل گیا استاد جی۔ تے یقین جڑو علامہ صاحب نا قاری صاحب اللہ جنت نصیب فرمائے جتھے لیٹے نے اللہ درجہ فرمائے، وہ قاری صاحب بھی انج کیتا میں بھی ہل گیا سارے مولوی سو نعرہ بڑا انہیں ماریا تے قاری صاحب تقریر دے وچ ہی کہن لگے خولو خولو نعرہ مار میری پتری خولو خولو نعرہ مار خولو خولو نعرہ مار میری پتری تیرے قاری کہہ رہے ہے خولو خولو بارہ لے ہے کہ کم از کم بھی یاروں نے میرا احساس تے کیتے نا ساتھ کڑا چڑھے ہے نا اللہ اللہ ذرا محبت نال کہو سبحان اللہ اور بولتے نے یار پچھلے بول چھڑو علامہ فروق حیدر صاحب توانو مبارک پوری جمعیت نے مبارک قائدین دیئے میرے سمجھنا فیض تے برکات ہیں اخلاص دیئے ماشاءاللہ بیبا بندے اور زندہ دل بندے یاران دے یار ڈیرے دار وفادار تے میرے بچپن دے میرے پائی ماشاءاللہ ساتھی اللہ شفائے کاملہ عاجلہ دے اللہ انہاں دی فیملی تے بچیاں تے پائیاں تے باجی جان اللہ پورے گھر تے رحمتہ برکتہ نازل فرمائے ماشاءاللہ ماشاءاللہ یہ مرکز وسطر اللہ تعالیٰ انہوں اور برکتہ عطا فرمائے اللہ صحت آمین کہہ دو اللہ اللہ پیچھے جا حادثے دے شکار ہون بہتر ہیں دعا کرو اللہ مکمل کاملہ شفا عاجلہ عطا فرمائے آمین کہہ دو اللہ اللہ تو جو کرنی ہے نا میں جناب اہل بیت دے بارے گل کر رہے ہیں تے جناب حسین وی اہل بیت ہیں نا جناب حسین دا تعارف جناب حسین دا جدو میں تعارف دی نا لیندا ہاں نا تے مینوں کچھ ہون لگ جاندا ہے بھی جناب حسین دا تعارف کیا ہے ادھر ویکھو ادھر میرا بھائی جان میرا خیال ہے تو موٹیاں کوئی نہیں ہونا تو ایویں بریکو رہنا ہے یہ دعا تینوں میں دینی ہے تو پھر پیچھے ویکھن لگ جاندا ہے او چول تیار نے لبن گے انشاءاللہ ٹینشن نہیں لگنے لبنے ادوں نہیں جدوں میں تقریر ختم کرنی ہے توجہ میرے لے پاسے کر دی ہے ماشاءاللہ ادھر دھیان کرو پروگرام بڑا کامیاب ہے علامہ حیدر صاحب ویکھو مسجد بھری گئی گرمی چور سارا دن بندے لوگ مصروفت کئیاں دا روزہ بھی ایسی ماشاءاللہ پھر جمعہ بھی سی تے ماشاءاللہ کیڈی بہار لگ گئی ہے جی کیڈی رونق لگ گئی ماشاءاللہ اللہ قبول فرما لے آمین کہہ دو اللہ اللہ تے جنہ چر اپاں بیٹھے اللہ دے گھر اندر بیٹھ رہے ہیں نا ایک اہل بیت جڑا اہل ایمان نے وہ بھی اہل بیت نے جڑے صاحب ایمان نے اہل بیت اندر وہ شامل ہیں وہ نبی دے صحابہ بھی نے بولو نبی دے صحابہ نے جنیاں ایتاں قرآن پاک صحابہ دے بارے نے پائی جان انہاں دے وچ اہل بیت بھی شامل ہے انہاں دے وچ علی پاک بھی تے صحابی ہے نا جناب حسن بھی صحابی ہے نا مولا حسین بھی صحابی ہے نا یعنی اہل بیت بھی صحابہ دے وچ آلریڈی شامل ہیں لیکن میں گل ایمان دی کیتی ہے نا نو دا سکا پوتا ہی کنان بیڑی نہیں چڑھیا تے فرمائے لیسا من اہلک لیسا من اہلک لیسا من اہلک نبی زیادہ ہون اندر رب دی سو شک کوئی نہیں ہے اللہ اللہ نبی زیادہ ہون اندر شک نہیں ہے پیغمبر زیادہ ہون اندر شک نہیں ہے نبی دا نطفہ تے خون تے نسل تے آل ہون اندر شبہ نہیں ہے لیکن ایمان عقیدہ ہو نہیں ہے تے رب نے تو کہا چھڑیا لیسا من اہلک لیسا من اہلک میں کہہ رہا ہوں جڑے صاحب ایمان اہل بیت طہار دی لسٹ اندر نے او صحابی بھی نے کہو سبحان اللہ لیکن جڑی گل میں یاد کرنا چاہنا توجہ ہے توجہ تے گل سننا ہے درد کرنا چاہتا ہے نا ہر صحابی اہل بیت نہیں بن سکتا ہائے ہائے ہر صحابی اہل بیت نہیں بن سکتا تے میرے حسین کون ہیں اہل البیت اہل
आहलुल बैत आहल मानी हुंदा वाला वाले बैत घर नूं कहंदे हैं आह विच अलिफ लाम भी आ गया है दर से ना आहल मैनी वाले बैत घर विच अलिफ लाम भी आ गया आहलल बैत आहलल अलिफ लाम भी आए ना आहल वाले ते बैत घर ते जड़ा अलिफ लाम में उस्ताद जी बैठे हुए हैं अल्लाह फरमाते ने कायनात दे लोगो बैत दमानी घरे आहल दमानी वाले आहलुल बैत अलिफ लाम दा माना की बनेगा अल्लाह फरमाते ने दुनिया वालों दरस सुन के जाओ मरकज़ हैदर दे विचों हैदर अर्ज कर रहा है आहलुल बैत जड़ा अलिफ लाम है ए दमानी आम घर वाले नहीं ने आम घर वाले नहीं ने ए खास घराने दा जिक्र हो रहा है जड़ा मेरे मुहम्मद दा घराना वे अल्लाह ए खास मुअर्रफ बिल्लाम अलिफ लाम आ गया ना खास घराने दा जिक्र है खास घराने दा जिक्र है ना हुसैन दे अंदर शामिल है ना और कौन जनाब हुसैन ने तवज्जो करना ना अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मद व अला आले मोहम्मद ए आले मोहम्मद अदर मेरा हुसैन शामिल है मैं सदके कुर्बान जावाना अल्लाह कौन हुसैन है ना अंदाज अपना अपना बोलो हर फुल दी खुशबू अपनी अपनी होया कर दी है ना अपनी होया कर दी है ना अल्लाह मैं कुर्बान जावाना कौन हुसैन है तो जो मेरे पासे करना पीछे बहन वाले हो कैमरे लगे हुए हैं ना लाइट सानू पै रही है गर्मी भी लग रही है बोल भी रहे हैं अल्लाह फिर भी सफ़र करना है जुम्मा भी पढ़ाया है ना लेकिन पिछे भी मैनू महसूस हो रहे जड़े बंदे इधर उधर नहीं वेख रहे मुहब्बत कर रहे हैं तो लुत्फ बहुत आना है ना हुसैन कौन है ज़रा बोलो ना हुसैन कौन है इधर मेरे को सवाल करो हुसैन कौन है मैनू पूछो सरफराज इधर हुसैन कौन है हुसैन कौन है तुसी पूछ लिया है तो मैं याद करता हाँ रसूल नाना बाबा अली रसूल नाना बाबा अली हजे भी पूछने हुसैन की है हजे भी पूछने अल्लामा साकी साहब हुसैन की है आ मैं दसा हुसैन कौन है माँ हुसैन दी नबी दी धी हजे भी पूछने हुसैन की है हजे भी पूछने हुसैन की है अल्लामा ज़ाकी साहब हर अंदाज अपना अपना स्टाइल अपना अपना समझ अपनी अपनी अंदाज अपना अपना ना जिद्दां अल्लामा हैदर साहब साढ़े झटके बंदे कहते हैं कि सोना पांदी हर कोई है लटकांदी कोई है लटकांदी कोई ये गल समझण की कोशिश करना ना हुसैन कौन है मेरे वाले पास वेखना ध्यान करना अल्लामा साकी साहब गोदे नबी विच हुसैन पलिया साडा ईमान हुसैन झलिया साडा ईमान हुसैन झलिया हुसैन नबी दे घर दा जीए हजे भी पूछने हुसैन की है हजे भी पूछने हुसैन की है ते कई गल्लां दा जवाब एको जुमले अंदर मैं अर्ज कर देना है ना बड़ियां लम्मियां बहसां ते किताबां ते बड़े मुबासे ते सवाल ते रौले ना मुकन वाले मैं एक जुमले अंदर तवज्जो करो जड़े बंदे माशाल्लाह दौक वाले बैठे हैं ते फाहम वाले बैठे हैं फरासत वाले बैठे हैं अहले नज़र बैठे हुए हैं और मार्फत वाले बैठे हैं गल मुक चली है ना गोदे नबी विच हुसैन पलिया हुसैन राहे हक ते चलिया
हुसैन राहे हक ते चलिया, हुसैन राहे हक ते चलिया, हुसैन रा गल मुक गई है, बैसा बंद, झगड़े खत्म, इको जुमला गोदे नबी विच हुसैन पलिया, हुसैन राहे हक ते चलिया, हुसैन राहे हक ते चलिया, हुसैन राहे हक ते चलिया। लुटा के सब कुछ आज 10वीं मुहर्रम ढल गई है, शाम हो गई है, लुटा के सब कुछ न कीती सी हजे भी पूछना हुसैन की है। इन्नमा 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 युरीदुल्लाह युरीदुल्लाह इन्नमा युरीदुल्लाह लियुज़हिबा अन्कुम अर्रिजसा अहलल बैत अहलल बैत अहलल बैत वयुतहिरकुम तत्हीरा। अगली गल थे आ जाओ ना, हुसैन वास्ते हुई काफ़ी है, इत्थे ही बंद कर दें दरअसल गल मुक जाती है ना। अल्लाह हुसैन दा बाबा अली माँ ज़हरा नाना रसूल, हाय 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 हाय। ते मेरा दिल कर दे नासबी ते भी जरा सुहागा फिर जाए ना, नासबी नूं भी जरा सीधियां पत्थरां कर छड़िए ना। नवासे रसूल दा तारफ मैं इधरों ना मुड़ जावां, इस गली दे विचों ना हो के इंज दी आ जावां तो जो मेरे पासे करनी है। जदों कपड़े वंडे गए हैं घेर दू चला छड्या है, टाइम बई बहुता तो लग रहा है। अल्लाह ते सारे मदीने दे तो जवानां दे हैं कि अमीर उमर जी ये ते ना इंसाफी है ना, सानू वही कपड़े मिले हैं वही लीड़े मिले हैं ना। ते हसन हुसैन वास्ते स्पेशल बंदे खल के दूजे मुल्कां इलाकियां दे बाणे ते कपड़े ते जोड़े मंगाए गए हैं। एक आद इंसाफ होया मेरे उमर दा, ते मेरे उमर ने की फरमाया, है कोई तुहाडे अंदर जिदी मां हुसैन दी मां वर्गी होवे? इंजी समझ ले, अमीर उमर को पूछ ले, हसनैन करीमैन दी शान जनाबे उमर को पूछ लेना। फरमाते ने है कोई तुहाडे अंदर जिदा प्यो हुसैन दे प्यो वर्गा होवे? है कोई तुहाडे अंदर जिदा नाना हुसैन दे नाने वर्गा होवे ना? जदों तुहाडी मां हुसैन दी मां वर्गी नहीं है, तुहाडा प्यो हुसैन दे प्यो वर्गा नहीं है, तुहाडी नानी हुसैन दी नानी वर्गी नहीं है, तुहाडा नाना हुसैन दे नाने वर्गा नहीं है। माँ ज़हरा नानी खतीजातुल कुबरा बाबा अलीउल मुर्तज़ा नाना सोना मुस्तफ़ा ओ मैं सदके ते कुर्बान जवां जे समझो। माँ जनती औरतां दी सरदार ते नाना जन्नत दा बूआ लाण वाला है, ते खुद जन्नत दे जवाना दे सरदार ने। हो मैं सदके गा तेनू नहीं समझ आ रही, नहीं समझ आ रही। इत्थे बाबा राणा सनाउल्ला साहब जेड़े ने ओ गल्लां हुंदियां फिरदियां कि जी फिर वजीरे दाखिला बनू ने। अल्लाह मीटिंगां हो रही ने इस्लामाबाद दे अंदर, मुलाकातां ते गल्लां बातां चल रही हैं। कोई आंदा किसे नू, कोई आंदा पीपल पार्टी इंज हो गई होगा। ओ भाई जान इधर मेरा वेखना, इधर तवज्जो करो ना। अगले सियाने बंदे जड़े तबसरा निगार होंदे ने ना, वाल तो खाल लाण वाले, ओ आंदे ने जनाब नून लीग वाले ते सामने ही ने। अल्लाह ए ते एक तबादला जड़े ओ नहीं अपनी मर्जी कर सकते, ए ते सामने ने, पिछे जनाब हाथ और लोगों तक है। ते आंदे ने जनाब पीपल पार्टी वेख लो भाई, सदर पीपल पार्टी दा बोलो, सदर कहंदे ओ बोल यार, अल्लाह करे तू ही बन जावें। और तू बनेगा तो सानू तो फायदा होएगा ना माशाअल्लाह। अल्लाह जिवें शेरे पंजाब साहब आंदे ने वे नासिर मदनी नू वजीर आला बना दे या अल्लाह ते तारक जमील नू वजीर आला, तो मौल मजूर साहब प्यार भाई मौलवियों की भी वारी तो आनी चाहिए ना है। एक दफ़ा कौम इन्हों भी तो समा के वेखे ना। अल्लाह सदर कौन है पाकिस्तान का?
پیپل پارٹی دا زرداری اللہ اللہ تے سینٹ دا چیئرمین کہنا دے پیپل پارٹی والوں دا پیپل پارٹی والوں دا تے تواڈے پنجاب دا گورنر کدا ہے او بولو او سردار اسی پیپل پارٹی دا آندے او پا جی استاد جی سارے عہدے جڑے مین سیٹاں تے کرسیاں نے او تے پیپل پارٹی لے گئی ہے صدر بھی انہاں دا سینٹ دا چیئرمین بھی انہاں دا تے پنجاب دا گورنر بھی او بھائی ساریاں مین سیٹاں تے ادھر او جے تینوں نہ سمجھائے تے تھوئی گل سمجھ لے عقل مند واسطے اشارہ کافی عقل مند راہ اشارہ کافی است فارسی کو تھوڑی تھوڑی یاد ہے کہ بھول گئے جے اللہ اللہ اسی کو پڑھی سی ہون تے درساں جو فارسی استاد جی دا اسی کو بچپن اندر کوئی ناہ میر کوئی انجدیاں کتابوں کو فارسی ماڑا موٹا ہون تو ذوق ہی نہیں رہا اللہ اللہ عقل مند راہ اشاری کافی است توجہ کرنا آندے نے صدر بھی پیپل پارٹی دا سینٹ دا چیئرمین بھی انہاں دا پنجاب دا گورنر بھی انہاں دا ساریاں سیٹاں تے بھائی پیپل والے لے گئے نے او زرداری سب تے بھاری او بڑا گرو ہے بڑا سیاح ہے اللہ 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 او بھائی جان تینوں میں کیویں سمجھاواں او تینوں حسین دی شان میں کیویں تیرے دماغ اندر تیرے دل اندر تیرے سینے اندر نقش کر جاواں او نہیں سمجھ آ رہی ہے خود جنت دے جواناں دے سردار نے ماں جنتی عورتاں دی انہاں دے اندر حوا بھی جنتی ہے بی بی مریم بھی جنتی ہے بی بی آسیہ بھی جنتی ہے ماں خدیجہ بھی جنتی ہے ماں عائشہ ام المومنین بھی جنتی ہے ہیں سب جنتی لیکن سردار حسین کی ماں زہرا ہوگی اللہ اللہ خود جنت دے جوانا دے سردار ماں جنت دیاں عورتاں دی سردار اور نانے نے جنت دا بوا کھولانا ہے سبحان اللہ اور جنت تے پئی تھے وے اور جنت تے ہے ہی ادھر اور جنت لبنے والو جنت جان دیاں اے مر جائے دعا کرو اللہ جنت دے دے اللہ بخش دے اور جنت چاہی دی تے اہل بیت نال پیار کر کہو سبحان اللہ آؤ ذرا آپ تھوڑی جنی تبلیغ کر لینا کر لئیے بولو مولوی تو سوچی پہ گئے یار کی گل ہے ماشاءاللہ اینج اینج مچھاں تے ہاتھ مار دیں مینوں ڈر لگ جاندے بھی پنی آکھے بھی باہر نکل تیرے نال مکاں گا خیر ہے ماشاءاللہ سبحان اللہ کیا ہے ماشاءاللہ پیار والی گل ہے ماشاءاللہ علامہ صاحب کی ذات جو کرنی ہے نا ماشاءاللہ آپ تھوڑی جنی تبلیغ کر لینے ہیں تبلیغ تھوڑی جنی تبلیغ بھی کر لینا درس ہے نا درس دے وچ سبق بھی ہوندے تے درس دے وچ تبلیغ بھی اصلاح بھی چونکہ درس ہے نا آپ تھوڑی جنی تبلیغ کر لینا تے تبلیغ بھی شان حسین تے اہل بیت وچوں کر لیندے ہیں میں صدقے تے قربان جاواں حسنین کریمین میرے نبی دے پوت نے میرے نبی دے بولو یار میرے نبی میرے خیال تھوڑی بیٹری لو ہو گئی ہے تو میں بس کر دیتا ہاں جی ماشاءاللہ بس تو پھر بول دے نہیں یار بولو میرے نبی دے بیٹے نے پوت نے بیٹے نے اللہ اللہ تھے کئی کم فام بندیاں دین کے نبی دے بیٹے تے اللہ نے اپنے کول بولا لے سن بچپن اندر ہی نبوت ختم کرنی سی نبی دا بیٹا تے ہے ہی کوئی نہ اے تے علی دے پوت نے تے پھر نبی دے بیٹے کیویں ہو گئے نبی دی آل کیویں ہو گئے نبی دی نسل کیویں ہو گئے میں کہتے نو نبی تے علی ویر نے نبی تے علی ویر نے خون اکے نسل اکے کف اکے جد اکے بابا اکے دادا اکے آئے ہائے بابا اکے دادا اکے نا تے ادھرو پاک سارا سلام اللہ علیہ ہے نا اللہ اللہ نہیں سمجھے شان انج سمجھو نا پاک زہرا میرے نبی دی نسل دی محافظ سونا علی میری نسل میرے نبی دی نسل دا امین جناب علی پاک رضی اللہ تعالیٰ عنہ میں صدقے قربان جاواں میرے نبی دے بیٹے ہیں نا ابو بکر رضی اللہ عنہ فرماندے علی بیٹے تیرے وانگو نہیں نے ایتے ہو بہو سنے محمد وانگو نے صلی اللہ علیہ وآلہ وسلم میرے نبی فرماندے میرے پت نے میرے بیٹے نے میری بیٹی دے بیٹے نے میرے بیٹے ہیں نا میرا دل کر دے میں لفاظی نہیں یا جملہ نہیں یا خطابت نہیں یا ڈائلاگ نہیں میں قرآن پاک دی دلیل دے وچ تانوں لے کے آواں میں حدیث پاک دی دلیل دے وچ دلائل دے وچ تانوں میں لے کے آواں میرے نبی دے پت نے میرے نبی دے بیٹے ہیں میرے
نبی دے بیٹے ہیں میرے نبی دی بیٹی دی بیٹے میرے نبی دے بیٹے دلیل چاہی دی ادھر تو جو کرنا آج جمعہ سینا میرے لویکھنا انج میرے نبی نے جمعہ پڑھایا شہزادے ڈگ پے خین تے سامنے کنے صحابہ بیٹھے ہوئے نے میرے نبی نے کسے نو نہیں کیا خود علی پاک بیٹھے ہیں انہوں نے بھی نہیں کیا کہ جا پوت ڈگ گئے خین میرے نبی نو ویکھ کے تے برداشت ہی نہیں ہویا میرے نبی نے جمعہ دا خطبہ ہی چھڑ دیتا میرے نبی نے ممبری چھڑ دیتا میرے نبی نے مجمعی چھڑ دیتا میرے نبی نے صحابی چھڑ دیتے انج میرے نبی گئے نے تے دوانو چک کے چم کے لیا کے سامنے بٹھا کے پھر ممبر تے چڑھے کھین تے میرے نبی نے کیڑا مقام قرآن دا پڑھیا ہے توجہ غور کرنا دھیان کرنا میرے لے پاسے ویکھنا میں دلیل تے فٹ لے آ رہا ہاں اپنی گفتگو نو میرے نبی نے کیڑا مقام پڑھیا ہے اے رب دا قرآن پہ پڑھدا تے حق دا اعلان پیا کردا بجلی گئی ہے لیکن میں تھی او بولو اللہ چاستے ہونا نہیں ہے پتہ تے ہون لگنے نہ کیڑا حسین نال پیار کرن والا ہے حسین پیاسا شہید ہو گیا کربلا دے ٹبیاں دے اندر تے ایتھے ہون 10 منٹ میں ویندا کیڑا تکدے تے کیڑا بہندا ہے تے کیڑا جناب پاس ہوندا ہے تے کیڑا فیل ہوندا ہے نہ پتہ ہون لگنے تواڈا وی تے ساڈا مولویاں دا وی ہاں پتہ لگنا ہے نا علامہ ساقی صاحب استاد جی ایک جگہ تے پروگرام نے یقین کرو اللہ دے گھر چ بیٹھے ہاں میں نا جی جی میں عرض کردا میں جناب میں عرض کردا او میں کہہ دیتا او جناب ایک دو مگر نا میرے مولوی بھرا بیٹھے گرمی تے بتی بند ہو گئی میں کہا بھئی ہن جناب نا میں بتی بند ہو گئی تے انشاءاللہ تہاڈا بھی امتحان ہے تے ساڈا مولویاں دا اللہ او نا میرے انج سجے پاسے نا مولوی بیٹھا سی میرے خیال ساڈے علماء دے وچ ایڈا پارا بندہ کوئی نہیں بیٹھا او یقین جاڑ اونوں ویکھ کے نا اللہ بنانا والے بال بھی ڈر جان وی اے اللہ پاک ہے بنانا والا یعنی کرسی چوں بندہ اوکھا فٹ آندا ہے اللہ اکبر اور چنگا بھلا پیٹ ماشاءاللہ یعنی آپ ایتھے تے ڈھیڈ اوتھے یقین کرو انج کر کے بیٹھو یا اللہ جدو میں کہنا ویلو بتی چلی گئی ہے ہن تہاڈا بھی امتحان ہے تے ساڈا مولویاں دا بھی تے لے ہن لگ پتہ جانے تسی آندے ہو مولوی ویلیاں کھاندے نے لے ہن میں بھی بولنا گا بغیر بجلی دے پکھے بھی باندھنے گھنٹہ میں بولاں گا تسی بھی گھنٹہ بہنا ہے او میرے سجے پاس وہ مولوی آندے او میں تکے میں کہ آندے او میں کیا میں کہ مولوی پارے آندے بھی مہربانی کر میرے تے ظلم نہ کر کہ میرے کول نہیں بیٹھے جڑا اللہ اکبر تیرے پتہ لگ جانا تو میں ہاتھ چک کے کہو سبحان اللہ میں دلیل عرض کر رہا ہوں علامہ ساقی صاحب نے مینوں آرڈر فرما دیتا ہے میں اودی تعمیل کرنا سادہ سمجھدا تو جو میرے لے پاسے کرنی ہے نا اللہ غور کرنا ہے دھیان کرنا ہے میرے لے پاسے ویکھنا ہے نا بتی آئے جائے کوئی حرج نہیں ہے نا اللہ میرے نبی نے کیڑا مقام پڑھے میں گل کیڑی کر رہا میرے نبی دے پوت نے میرے نبی دے بیٹے نے بیٹی دے بیٹے ہیں نا میرے نبی نے ممبر تے چڑھے تھے کیڑا مقام قرآن پڑھیا فرمایا انما اموالکم و اولادکم اوچی کہو سبحان اللہ اللہ میں قربان جاواں میرے نبی نے کیڑا مقام پڑھیا ہے فرمایا اموالکم و اولادکم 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 فتنہ میرے نبی نے فرمایا اولاد ازمیش ہے یعنی حضور دسنا چاہتے نے حسن حسین میری اولاد ہے حسن حسین میری اولاد ہے نا دلیل تے کھو رہے نا ادھر ویکھنا نا صدقے دمالے تے شہزادے نے منہ اندر پا لیا ادھر ویکھو میرے نبی نے ایک ہاتھ تے رکھیا ہے تے دوجا ہاتھ منہ دے اندر داخل کر کے تو میرے نبی نے ایک دانا کھجور دا باہر کڈ چھڑیا بولو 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 کنی کھجور سی بولو یار ایک دانا کنی کھجور سی ایک دانا کوئی پائیا ادھ پائیا سیر ادھا سیر ہیں جی کوئی چھٹاکی پا کھجور کنی سی ایک دانا بولو بیٹا کھجور کنی سی او بولو یار کھجور کنی سی ایک دانا میں کہنا میں درس سے تھوڑی تبلیغ کرنا چاہنا تاکہ درس با مقصد بن جاوے نا
میرے نبی رحمت للعالمین نے تے میرے نبی نے یہ بھی نہیں فرمایا کہ کوئی گل نہیں ہے پوتے بیٹے تے شہزادے تے پیارے چلو منہ اندر دانا پائی لے تے کی ہویا وے اجے تینا تے شریعت نافذی کوئی نہیں ہے نکے نے معصوم نے نہ بالغ ہیں چھوٹے ہیں بچے ہیں نا تے میرے نبی دے نواسے نے بھی کوئی نہیں عرض کیتی کہ نانا کوئی گل نہیں ہے وڈے ہو کے پھر آپاں جویں کہو گے من لواں گے نا سمجھ لواں گے کر لواں گے نا نانا دانا کھجور دا تے منہ اندر ٹریا بھی گیا تے حسن بھی بچے لیکن میرے نبی نے انگلی پا کے باہر کڑ کے سٹ چھڑیا فرمایا بیٹا ساڑھے تے اللہ نے صدقہ حرام کر چھڑیا وے ادھر میرے علیہ پاسے توجہ کرنا میں لڑان نہیں آیا میں مل کے بیٹھان آیا ہاں اے جڑے سیابہ کرنے والے نے توانوں بھی میرا سلام ہے جڑے اہل بیت دے دھم نعرے اپنے طریقے نال جویں انہاں نوں دسیں گے انہاں نوں بھی ساڈا احترام ہے لیکن اگر انہاں کولوں پوچھیا جائے نا سیابہ دا نام لین والے آندے نے اسی ابو بکر واسطے توڑا لہا دیاں گے عمر واسطے عثمان پاک واسطے بندے مار دیاں گے روڑ بلا کر دیاں گے دھرنے دے دیاں گے اسی نام لڑ مر مٹ جاواں گے تے جڑے اہل بیت والے نے اگر انہاں کولوں پوچھیا جائے تے متیراں لے کے آ جاندے نے ڈنڈے لے کے جاندے نے علی علی کر کے پہ جاندے نے روڑ بند دھرنے اسی مر جاواں گے توڑا لا جاواں گے ایتھے ساڑیاں لاشاں تو کو گزر کے جائے گا او خدا دے بندیو او صحابہ تلے بیت واسطے کٹن مرن دا جذبہ رکھن والو اپنے سر دھڑ دی بادی لگان والو اپنی جانہ پیش کرنے والو رکھ اپنی جان اپنے کول رکھ اپنی جان اپنے کول صحابہ نو تیری جان دی لوڑ نہیں ہے اہل بیت نو تیری جان دی لوڑ نہیں ہے او تینو مران نہیں آئے او تینو لڑان نہیں آئے او تے تیرے خیر خواہ بن کے آئے ہیں نعرے مارن دی لوڑ کوئی نہیں ہے عرض صرف نہیں کرداں اس اہل بیت صحابہ دے نعرے اپاں سارے مار دیاں انہاں دی تعلیم تے کنہ عمل کر دیاں انہاں دی تعلیم تے کنا مر کر دیاں توجہ میں تبلیغ کرن دا وعدہ کیتا کہنا اللہ کنے بندے اوتھے ایک دانا کھجور دا ایتھے فٹ زمینہ ایرے نیاں اگے مار لیندے ہیں ایتھے جناب جدو ہلنا چلاندے نے ٹریکٹر واندے نے تے دھڑے بننے ملا چھڑ دے کہنا ایتھے جناب پہلیاں دکانہ پلاٹ مکانہ پیسے کھائی پیتی پھردا ہے نا دیاں دے حق پینا دے حق ماری پھردا کہنا اللہ اوتھے ایک دانا کھجور دا ایتھے سود اندر زندگی گالی پھردا ہے اوتھے ایک دانا کھجور دا ایتھے حرام حلال دی پہچانی کوئی نہیں ہے اوتھے ایک دانا کھجور دا اللہ میں کہنا صحابہ اہل بیت دے نا تو مرن والے قربانیاں دین دا جذبہ رکھن والے تو جو کرنی ہے اوے میں کہندا وا رکھ اپنی جان اپنے کول علامہ ساکی صاحب اوے رکھ اپنی جان اپنے کول تیرے سر دی تے جان دی بادی دی لوڑ نہیں ہے اہل بیت صحابہ نو اوے کم از کم اپنا اے چہرہ تے حسینی بنا لے اے چہرہ تے صدیق وانگو بنا لے اے منہ تے عمر والا عثمان والا بنا لینا اسی عمل کنہ کر دیا ہے میں ناری نے دعوی نے ساڑھے اندر تضاد ہی بڑا خینا اللہ آخری گل میں تبلیغ دی کرنا چاہتا ہاں پاک زہرہ آئیاں نے غلام لین واسطے بابا تھک جاندیاں ہے ویکھو نہ کم کر دیاں میرے نبی نے فرمایا بیٹی فاطمہ ذرا ہاتھ میرے علا کرنا اوے دھیاں نال نفرت کرنے والا پترانو ترجیح دین والا میرے نبی دی پاک زہران دی قسم رب دی میرے نبی پیار احترام اندر اٹھ کے کھڑے ہو جاندے اٹھ کے کھڑے ہو جاندے میرے نبی متھے تے بوسا دیں دینا پاک زہرا آئیاں نے میرے نبی نے اینجا ہاتھ تے بوسا دیتا ہے نا تے فرمایا بیٹی میں وظیفہ دس دینا 33 وار سبحان اللہ 33 وار الحمدللہ 34 وار اللہ اکبر جدو آویں نا لیٹے نا بستر تے پڑھ لیا کر غلامہ تو بہتر ہے اللہ دین دیاں تھکاوٹاں دور کر دے گا اللہ کیڑا بندے جڑا حسین وانگو عقیدہ رکھدا ہے
کیڑا بندہ ہے جڑا حسین وانگو نمازی ہے, کیڑا بندہ ہے جڑا پاک زہرا وانگو پردے دا پابند ہے اپنے گھر والیاں نو, کیڑا بندہ ہے جدا اخلاق حسین والا ہے, کیڑا بندہ ہے جدا صبر حسین والا ہے, کیڑا بندہ ہے جدے کول تلاوت قرآن حسین والی ہے, کیڑا بندہ ہے جدا کردار حسین والا ہے, کیڑا بندہ ہے. او پائیو سانو تعلیم تے کردار اپنان دی لوڑے صحابہ تہلے بیت دے اللہ تے باقی فتوے کوئی لائے مرضی ہے. اسی تے محبت دا نعرہ بلند کردے رہنا ہے, چین دین دے قرار دین دے نا حسین دا سینہ ٹھار دین دے. سب تو پہلے علامہ حیدر صاحب, شیخ سلیم صاحب استاد محترم, سب تو پہلے تھوڑے نوکر نے کلام پڑھیا تے ویرلی بڑا ہویا, بچہ پڑھدا پھردا ہے ماشاءاللہ, تے انشاءاللہ اسی پڑھدے رہواں گے. کہو انشاءاللہ اسی بچے نو پکوانا ہے, اسی گلی اندر نعرہ مارنا ہے. کیا چین دین دے قرار دین دے نا حسین دا بیسینہ ٹھار دین دے نا حسین دا سینہ ٹھار دین دے. ساڈا عقیدہ تے ایمان حسین کربل وچ پڑھیا قرآن, حسین کربل وچ پڑھیا قرآن, شمرے کو او بچھاڑ دین دے نا حسین دا بسینہ ٹھار دین دے. کون سمجھے کون نہ سمجھے میں پڑھدا ضرور ہاں, ہے سرکی ہے میرے علاقے دی بولی. اللہ ساڈا ایمان تے یقین چنگا لگدا اوندے نانے دا دین, چنگا لگدا اوندے نانے دا دین, چنگا لگدا اوندے نانے دا دین. جگر حلالی دا اٹھار دین دے نا حسین دا بسینہ ٹھار دین دے. اون کو نانا سن سو تے سبحان اللہ بھی سناؤ, تو میں ہاتھ چک کے کہو سبحان اللہ. اون کو نانا موڈے آتے چیندہ سوہوں رب دی بہوں بوسے ڈیندا, سوہوں رب دی بہوں بوسے ڈیندا. زبان چو سا کے بھوکھو تار دین دے نا حسین دا سینہ ٹھار دین دے. صدقے قربان جاواں آئی دا دن نے اللہ اہل بیت دیاں شہادتاں جناب مسلم بن نکیل سفیر حسین شہید ہوئے ہیں, اور میرے حسین دے ویر غازی عباس شہید ہوئے ہیں, علی اصغر علی اکبر شہید ہوئے ہیں, اونو محمد تے قاسم شہید ہوئے ہیں. اللہ جڑے شہداء کربلا نے ان اندر ابو بکر شہید, ان اندر عمر شہید, ان اندر ایک نام جناب عثمان دا ملے گا. ابو بکر عمر عثمان بھی کربلا دے شہیداں دے وچ شامل ہیں نا. اے نام بھی تینوں ملن گے, میں اس بحث اندر نہیں جانا چاہتا, کافی گلاں ہو گئیاں ہیں نا, زندگی دا پتہ نہیں ہے, گل سن لینا. میرے امام حسین پاک نے اللہ رات نو چراغ بند کر کے فرمایا میرے ساتھیو جیڑا بندہ توڑے چو جانا چاندے چلا جاوے, میں چراغ بند کر دیتے, مینوں وے کے شرما نہ جاؤ نا, تر جاؤ جانا بچا لو, مدینے چلے جاؤ نا, سویر ہوئے گی. جدوں میں ایتھے ہواں گا تے تواڈے مگروں پیچھا کوئی بندہ بھی کر کے نہیں آئے گا, انہاں نوں چاہیدا تے میں حسین چاہیدا واں. او مینوں چاہندے نے میں ایتھیاں تسی تے نکل جاؤ نا. بڑی دیر دے بعد مارا لے, اچھا چلو ماشاءاللہ اللہ اکبر اللہ. پھر اویں دی چاہ بھی پیمانی پے گی علماء صاحب. اچھا چلو ماشاءاللہ. تو جو میرے پاس کرنی آنا غور کرنا ہے, ایک جگہ تے میں گیا, او مینوں پروانہ آکھن لگا او لے مار, او لے مار. میں کیا مومنہ او لے مرنا, لیکن فیس بھی اونج دی لگے گی. پھر فیس بھی
سمجھتے پیار دی گل ہے پیار دی گل ہے اللہ اکبر تو جو میرے لئے پاسے کرنی ہے نا جناب حسین فرماتے ہیں کہ گئے نہیں ہو آندے ہیں حسین کدھر توڑا خیال چلا گیا نا لڑاں گے توڑے نال جیاں گے توڑے نال مران گے توڑے نال توجہ اگر زندہ رہ گئے تے مدینے کٹھے ٹر جاواں گے جے شہید کٹھے ہو گئے تے کٹھے کٹھے جنت اندر کٹھے چلے جاواں گے جنت اندر کٹھے چلا گاویں نا واہ حسین میں تیریاں صبراں تو قربان جاواں بھرا دیاں لاشاں چکیاں ہیں میت بھتیجے دی چکیے میت پوت دی چکیے میت بھانجے دی چکیے نا ہتھاں نال میتاں چک چک کے میرے حسین لیکن صبر نہیں حسین گھبرائی نہیں ہے اللہ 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 اکبر کبیرہ پھر میں نے محبت نال کہہ لین دے لاشاں دیاں لگیاں قطاراں شاہ گھبرایا نہیں شاہ گھبرایا نہیں لاشاں دیاں لگیاں قطاراں شاہ گھبرایا نہیں شاہ گھبرایا نہیں مارے تیر نالے تلواراں شاہ گھبرایا نہیں شاہ گھبرایا نہیں لکھ لکھ چٹھیاں حسین نو بلا لیا کوفیاں نے دھوکے وچ سید نو پا لیا کوفیاں نے دھوکے وچ سید نو پا لیا لکھ لکھ چٹھیاں حسین نو بلا لیا کوفیاں نے دھوکے وچ سید نو پا لیا کوفیاں نے دھوکے وچ سید نو پا لیا دغا کیتا ہے بد کرداراں شاہ گھبرایا نہیں شاہ گھبرایا نہیں لاشاں دیاں لگیاں قطاراں شاہ گھبرایا نہیں شاہ گھبرایا نہیں اللہ تے میرے حسین نے جڑا خطبہ دیتا ہے نا ایک جملہ او تے ایک جملہ شہادت تے میرا سلام ہے نا میرے حسین فرما دینے لوگو لیندے چڑھ دے پر ڈکھن آسمان دے تلے زمین دے ہوتے نظرہ مارو میں کلہ توڑے رسول دا نواسا حسین موجوداں تے میں بھی نہیں آیا مینوں بلایا گیا ہے میں بن بلائے مہمان نہیں آنا اے پانی بن کر چھڑے جے تے کنے ظلم کیتے ہیں نا اللہ ترجمہ اللہ والا کر دے علامہ ساکی صاحب مجھے کوفہ والو مسافر نہ سمجھو میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں میں مہمان بنا کر ستایا گیا ہوں میں رویا نہیں ہوں رلایا گیا ہوں مجھے ماشاءاللہ ماشاءاللہ ادھر مارو جی ماشاءاللہ ادھر مارو ماشاءاللہ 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 اللہ انہوں نے نعرہ مار چھڑے زندہ باد تے پھر میں کیوں نہ پیچھے رہ جاواں ہونا تسی فیصلہ کرنے نہ انہوں بھی نعرہ مارے تو میں بھی تھوڑا جنہ زور لگ کدوں دبو رہا تے زور پھر بھی لا دیندہ خدا جانے کیسی یہ ہے میزبانی 72 پیاسوں پہ ہے بند پانی ہے بند پانی یہ نہر فراتی پہ پیرے لگے ہیں یہ نہر فراتی پہ پیرے لگے ہیں میں کوثر کا مالک بنایا گیا ہوں اللہ میرے حسین اندیاں گلاں کر دینے تے سیدی اندر میرے حسین نو شہید کر دیتا جاندہ ہے اللہ صبر دی حد مک گئی ہے نہ دھڑ کربلا اندر سار کوفے تو شام بین وندی جا رہی ہے دھی وندی جا رہی ہے سیدہ سکینہ معصومہ وندی جا رہی ہے پاک زینب
सलामुल्लाह अलैहा वेंदी जा रही है ना, ते इब्ने ज़ियाद ने जदों इंज मेज़ ते सर रखा गया ना ते सोटियां मार दे। ज़ैद बिन अरकम कोल बैठे हुए सन। एक रवायत अंदर इब्ने अनस बिन मालिक दा नाम आंदा है, वो आंदे ने हाया कर जेड़े चेहरे ते सोटियां पिया मारदा है, छड़ियां पे होठां ते मारदा है, इन्हां अखां नाल मैं अखीं वेखे मेरे नबी इस मुखड़े ते बोसे देंदे सन। मेरे नबी इन्हां मुखड़े ते बोसे देंदे सन ना। अल्लाह ओ भाईओ इधर वेखो ना, मेरे अल तवज्जो करो ना। अल्लाह ना करे मैं इंज समझा दूं ना किते तुहाडे गली अंदर महल्ले अंदर बयान मुक गया, एंबूलेंस आ जावे ना, डेड बॉडी आ जावे, मैयत आ जावे, किते जलजले अंदर, किते हादसे अंदर, किते रोड एक्सीडेंट, किते मोटरवे, किते हज दे दौरान किते कोई ना कोई बंदा मर जावे, फौत आ जावे ते एंबूलेंस आ जाती है, डेड बॉडी आ जाती है, सैरन ते हूटर वजदे ने, गली मल्ले वाले इकट्ठे हो जाते हैं, रिश्तेदार अदीज आ जाते हैं, शेख साहब आते ने डेड बॉडी आ गई है, फलाने दी मैयत पहुंच गई है, फलाने दी डेड बॉडी आ गई है, ओ मुंह वेखिए चेहरा वेखिए आ गई है मैयत आ गई है ना। जेड़े वेले एंबूलेंस वाले गेट खोलते ने, ओ अगर गेट खोलने एंबूलेंस वाले ते विचों कल्ला सिर दे दिवण ते कोराम मच जाता है। आंदे ओ साडा बाकी बंदा किथे गया वे, बाकी बदन किथे है, साड़ी बाकी मैयत किथे गई है, कल्ला सिर ही लेके आयो। जुल्म दी इंतहा है, धड़ करबला अंदर सर शाम अंदर नेदे ते बोलन ले, मेरे करोड़ा सलाम होण करबला दे शहीदां, अल्लाह सलाम होण आले नबी नू, सलाम होन औलाद नबी ना। जदों मैं कुर्सी ते बैठा सा ते गिल साहब माशाअल्लाह गल कर रहे सन, मेरा दिल कर दे मैं भी हिस्सा पा देवां अपनी मुहब्बत दे नाल। जन्नती शहजादियां नो साडा सलाम होवे, सलामे अकीदत सलामे मुहब्बत पढ़िए ते गल मुकाइए। जन्नती शहजादियां नो साडा सलाम होवे, साईं दे नवासियां नो साडा सलाम होवे। जन्नती शहजादियां नो होइयां उस्ताद जी होइयां ने जेड़ियां भी करबल दी रेत ओते, होइयां ने जेड़ियां भी करबल दी रेत ओते, ओना तिलावतां नो साडा सलाम होवे, साडा सलाम। 100 दी इको गल करां ते बंद करां, छड़ दियां खत्म करां, इजाजत चाहवां ना। सारा दिन धक्के नहीं खाने, 10 दिन धक्के नहीं खाने, बल्कि करना की है मैं उन्होंने सलाम पेश कर रहा हाँ, सलाम अकीदत सलाम पढ़ रहा हाँ। भुलिया नहीं जिन्हानो भाईजान, भुलिया नहीं जिन्हानो सजदा हुसैन वाला, भुलिया नहीं जिन्हानो सजदा हुसैन वाला, भुलिया नहीं जिन्हानो सजदा हुसैन वाला। मेरी तरफ देखना, भुलिया नहीं जिन्हानो सजदा हुसैन वाला, ओना नमाजियां नो साडा सलाम होवे, ओना नमाजियां नो साडा सलाम होवे। जन्नती शहजादियां नो साडा सलाम होवे, साईं दे नवा
واسیانو ساڈا سلام ہووے رب دا قرآن پہ پڑھدا حق دا اعلان پہ کردا تے ختم بیان پہ کردا پارا دوجا سورہ بقرہ فرمایا اللہ نے قرآن اندر وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ اموات علامہ حیدر صاحب ہن تواڈی میں فرمائش دی تمیل کر رہا جاندا جاندا وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ اموات بل احیاء ولکن لا اللہ نے فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ علامہ حیدر صاحب نو سٹ لگی انہاں دے ذوق تے او پچھلیاں گلاں یاد آ رہی ہیں او پرانیاں تانوں نہیں پتہ او سمجھ گئے ہیں یا میرے علماء جان گئے ہیں فرمایا وبشر الصابرین اولئک علیہم صلوات من ربہم ورحمہ اولئک علیہم صلوات من ربہم ورحمہ واولئک هم المہتدون وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین